قرآن حکیم نے فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، ان لوگاں نو اللہ دے دن یاد کراؤ، ان لوگاں نو اللہ دے دن یاد کرواؤ۔ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اللہ دے ایام، اللہ دے دن انہاں نو یاد کرواؤ۔ صحابہ فرماندے نے کہ ایام اللہ تو مراد او دن نے جنہ دے وچ اللہ نے اپنے بندیاں تے انعامات فرمائے، جنہ دناں وچ اللہ تعالیٰ نے اپنے بندیاں تے انعامات فرمائے، بندیاں نو نعمتاں عطا کیتیاں، او دن ایام اللہ بن گئے۔ اللہ فرماندا ہے انہاں نو اللہ دے دن یاد کرواؤ۔ ہن جدوں جنہ دناں دے وچ اللہ دیاں نعمتاں اور انعامات ملدے نے او نے ایام اللہ، تے حضور صلی اللہ علیہ وسلم تو ود کے اللہ دی نعمت کیڑی ہو سکتی؟ یہ جی آیت میں پڑھی شروع وچ، اللہ دیاں نعمتاں بے شمار ہیں، گنیاں نہیں جا سکتی۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، سورہ رحمان دے وچ اللہ تعالیٰ فرماندا ہے تسی رب دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نوں جھٹلاؤ۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دیاں نعمتاں نوں گننا چاہو تے گن نہیں سکتے کیونکہ بے شمار نے۔ اچھا، نعمتاں اللہ تعالیٰ نے بے شمار بندیاں نوں دتیاں، پر کسے نعمت دا احسان جتایا کہ لوگوں میں تانوں پانی دے کے تہاڈے تے بڑا احسان کیتا ہے، پانی نال تسی وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ، اساں ہر شے نوں پانی نال زندہ فرمایا۔ پانی یہ زندگی ہے، حیات بخش ہے، جانوراں واسطے بھی، فصلاں واسطے بھی، فصلاں نوں بھی سیراب کرنے ہاں تے تاں انہاں وچ زندگی دی رمق باقی رہندی۔ زندگی ہے پانی دے نال، لیکن رب نے احسان تے نہیں جتایا کہ پانی دے کے میں تہاڈے تے احسان کیتا، ہوا دے کے تسی ساہ لیندے ہو، ہوا دے بغیر ساہ نہیں لے سکدے، احسان کیتا، زمین دا بچھونا بنا کے، آسمان دی چھت بنا کے تہاڈے تے احسان، کسی بھی نعمت دا اللہ تعالیٰ نے احسان جتلایا نہیں۔ اگر قرآن حکیم دے وچ کسی نعمت دا احسان جتایا تو وہ اکو نعمت ہے جڑی نعمت عظمیٰ ہے، سب تو بڑی نعمت ہے کہ اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، کہ اپنا رسول بھیج کے اللہ نے مومنہ تے بڑا احسان کر دیتا ہے۔ تو نعمتاں وچوں جس نعمت دا رب بھی احسان جتا رہا ہے، معلوم ہویا ساریاں نعمتاں وچوں اچھی تے سچی نعمت اور سب تو بڑی نعمت وہ کملی والے آقا نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، صحابہ کہندے نے اللہ کہندا ہے وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، لوگاں نو اللہ دے دن یاد کرواؤ تے اللہ دے دن کیڑے نے؟ وہ دن اللہ دے نے جس دے وچ اللہ تعالیٰ اپنے بندیاں تے نعمت کرتا ہے، نعمتاں دیندا ہے، وہ دن اللہ دے دن نے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس دن دنیا وچ تشریف لے آئے اللہ دی نعمت عظمیٰ بن کے، وہ دن ایام اللہ وچ شامل کیوں نہیں ہوندا؟ وہ بھی تے ایام اللہ وچ۔ تو اسی لئی چونکہ حضور علیہ الصلوۃ والسلام دی شکل وچ سانو اللہ تعالیٰ دی نعمت عظمیٰ ملی، تے جس دن اے نعمت ملی وہ 12 ربیع الاول ہے، تو لہذا 12 ربیع الاول نو مسلمان 12ویں والے دی آمد دا جشن مناؤں رہے گا، یوں ہی ان کا چرچا رہے گا، پڑے خاک ہو جائیں جل جانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔